میں کوئی خطاب واسطے حاضر نہیں ہویا، میں تھوڑا جہا سبق سناواں گا تے ایک اپنے مرشد دا شعر سناواں گا. بولو سبحان اللہ، ایڈی ڈلی زبان اللہ تے کوئی کولے نہیں پڑھدا. تسی سنیے کوئی سلطان باؤ دے شعر سننے نے سبحان اللہ بول دے کوئی نہیں. ایڈے وڈے سید بادشاہ تشریف فرما نے جنہاں دے چہرے دی زیارت پہ کردے ہو. مسلک رضا دا ترجمان ہے، خدا دی قسم نوجوان نے ساڈے دراں تے بڑا دل خوش ہوندا جدوں ویکھنے نے نا کہ ناروال دے اندر کوئی ڈونگے شریف آستانہ نے خدا دی قسم ویکھ کے روح خوش ہو جاندی. میں صرف ایک مرتبہ اتنے حاضر ہویا تے پھر بعد وچ ویکھدا رہی دے. پچھلے دن بائی پروگرام سی ماشاء اللہ، تے یقین جانو انج دے نوجوان حضور دے دین واسطے جدوں باہر آن گے نا تے انشاءاللہ اے شہنشاہ دربار عالی شیخوپورہ شریف ہے نا، ایتھے بھی دنیا ویکھے گی تے پھر ڈونگے شریف وچ ویکھے گی کہ اوتھوں دا فیضان ایتھے کیویں آ رہا ہے. تے میں اللہ نے قرآن میں فرمایا کہ ولی جڑا ہے نا، ولی وہی ہے جنوں جدوں بھی ویکھو او عبادت کردا نظر آوے گا، او قرآن پڑھدا نظر آئے گا، او نماز پڑھدا نظر آئے گا، رکوع قیام سجود دے اندر نظر آئے گا. بے نمازی ولی نہیں. میں قبلہ پیر محمد نادیم یعقوب نقشبندی صاحب رحم ان کے جو والد محترم ہیں نا، ان کی زیارت بھی کی ہے اور جنازہ بھی پڑھا، اور 6 سال تو بعد میرے روڈ تے میرے سامنے قبرستان کانیا والا تبلیغی جماعت سامنے الحمدللہ اپنا مرکز ادارہ تو پتہ زیر تعمیر بنتا پہ ہے، اندر سامنے کانیا والا قبرستان ہے. تو جدو خلیفہ صاحب دے والد محترم 6 سال 6 مہینے نہیں کنے بولو 6 سال تو بعد جدو قبر کھولی گئی، ہر ایک نے ویکھیا کہ جڑے نبی دا حکم مرے عاشق رسول ہوئے، قرآن پڑھن والا ہوئے، عبادت گزار ہوئے، تہجد گزار ہوئے، اور والذین یبیتون لربہم سجدوا قیاما، اس قرآن دی ایت عمل کرنے والا ہوئے اسا اس بندے نو تہجد پڑھدیا ویکھیا ہے. مائی مدینے والے محمد دے درود و سلام پڑھدیا اس بندے نو سے ویکھیا ہے. پھر جدو قبر کشائی ہوئی تے پھر جدو بکھڑا ویکھیا تاکہ حضور دے غلام او نے کہ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، 6 سال کے بعد بھی محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. جدو چہرہ ویکھیا تے میرے مرشد کریم سلطان العارفین فرما دینے آپ فرما دینے کہ اے تن میرا چشیے ماہوے تینے مرشد ویکھنا را مرشد ہے ماشاءاللہ.
سید پاک تشریف فرما نے اور ماشاءاللہ بڑی بڑی عظیم ہستیاں تشریف لے نے تے جڑا پیر و مرشد والے ہاتھ چاؤ میرے نال مینوں پتہ چلے کوئی بے پیرا نہیں سارے پیرا والے نے جے کوئی پیر نہیں تے اما دے ابے دا چہرہ کھد سامنے ہاتھ رکھ کے ہاتھ چا او نبی دے نام دی ہاتھ چائیے او رب عزت دیندا ہے او نبی دے نام تے بولیے رب اونچا کر دیندا ہے یا رسول اللہ دے نام تے نعرہ ماریے رب عزت دیندا ہے تے ہاتھ چا کے میرے نال کہنا ہے کہ مرشد دا دیدار ہے با سنت ساڑھے بزرگ عالم دین اور قبلہ والد گرامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے درینہ ساتھی حضرت علامہ مولانا قاری عبد المالک قادری رضوی صاحب محتمم جامعہ رشد الایمان اڈا سیخم شریف آپ تشریف فرما ہوئے میں خلیفہ ندیم صاحب دی طرفوں جملہ انہاں دے برادران دی طرفوں میں خود انہاں نوں خوش آمدید کہنا اور مجاہد آل سنت